میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس سارے پاکستان دے مولویاں نو میرا چیلنج ہے کہ میدان کیا کہ جنہ قرآن پڑھنا جی آن کے پڑھ لو اور بولو ساڈے نال کوئی پڑھ سکدا ہی کوئی ماں نے پتر جمنا ہی نہیں جڑا ساڈا مقابلہ کرے تے نہ ہی کوئی جمن دینا ہے۔ ایک پتہ نہیں بیچارہ کتوں بھول کے آ گیا پہلا یہ کرتوت سی اور ملا تیری کرتوت کی ہے تیرا دادا لگتا سی وہ ڈنڈا تو فرما سے بازار سے منگتے سو پھر تو نعتاں پڑھیاں اج تو مولوی بن گیا اج تو میرا مقابلہ کرنا ہے جا تینوں میرا اعلانی اج سنا سویرے زور وقت اثر وقت جس وقت مرضی میں تینوں اعلان کرنا کہ جس ٹائم مرضی کتاب و سنت میں لے کے آنا میں ایک پاسے قرآن رکھنا ایک پاسے حدیث رکھنا ایک پاسے قرآن رکھنا ایک پاسے بخاری رکھنا نعرہ تکبیر اللہ اکبر وانا یزدانی زندہ باد سرکار حدیث زندہ باد اہل حدیث جوت پر زندہ باد میں ایک پاسے قرآن رکھنا دوجے پاسے بخاری رکھنا ایک پاسے قرآن رکھنا دوجے پاسے ابن ماجہ رکھنا ایک پاسے قرآن رکھنا اور دوجے پاسے مسلم رکھنا سجے پاسے قرآن رکھنا کبے پاسے نسائی رکھنا اور سجے پاسے قرآن رکھنا کبے پاسے حدیث دا سارا اور ذخیرہ رکھنا میں رفائی دین بخانا میں آمین بخانا میں سورت فاتحہ بخانا تو مینو تیجا بخا تو ساتا بخا تو دسواں بخا تو چالیاں بخا اور بولو زہر دا پہ اللہ پینا پے گا کوئی ماں دلالے بخا نہیں سکے گا بولو زہر دا پہ اللہ پینا پے گا کوئی بخا سکے گا میں دسنا چاہنا تھا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ آگے کی ہے او زد علیہ ورتل القرآن ترتیلا اور قرآن انج پڑھیا کرو کہ سنن والے بھی سمجھ آ جائے کنج او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے آقا عالم دنیا کی آئے کی شان پا کے آئے میرے ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے آقا ہجرت دی رات کی ہویا دشمنا مکان نو گھیرا پا لیا آندے نے اج چھڈنا نہیں اج قتل کر دینا عرشاں تو آواز آئی کی وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا
يثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. میرے محبوبہ میں زمین تے تینوں قتل کرن دا ارادہ کر لیا تے میں عرشاں تے تینوں بچان دا ارادہ کر لیا تے میری محبوبہ تو کی کرے تو نکل چل بولو اتھوں. میرے آقا فرماندے نے اللہ چنج نکلا دیواراں اونچیاں نے کنداں اونچیاں نے باہر دشمن نے فرمایا مٹھی کئی طرح دی پر لے انہاں ول سٹنا تیرا کم ہے انہاں نوں انیا کرنا میرا کم ہے. کئی کر سٹدا جا سورت یاسین پڑھدا جا یاسین والقرآن الحکیم انک لمن علی صراط مستقیم. اللہ جی میں سٹ دتیاں نے میرے آقا فرماندے نے اے میرے صدیق جی آقا جی فرمایا تو چل میرے نال تر پے تے اے علی تو میرے بسترے تے سو جا. اور گل دا پتہ لگدا کی پتہ لگدا او جے نبی حاضر ناظر ہوندا تے نبی ہجرت دی رات اپنے مکان چوں کتھے گئے اپنے مکان چوں کیڑی جگہ تے گئے. اور جے میرے آقا ہر جگہ تے حاضر ناظر سن منجی تے بھی سن چار پائی تے بھی حاضر ناظر سن تے پھر کیوں آکھیا علی تو میرے بستر تے لیٹ جا. پھر کیوں آکھیا ایک اور ٹبر بھی ہے وہ کی آندا کالے کپڑیاں والا او آندا او بھابیا تانوں پتہ نہیں علی نبی دی چادر تھلے ستا دی شان کنی ہے تے نالے نبی دے بستر تے ستا تے میں تینوں آنا او تینوں ایک رات والا نظر آیا او عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جیڑیاں 9 سال نبی دے چادر تھلے ستیاں تینوں لبدیاں ہی نہیں انہاں دا تینوں پتہ ہی نہیں. نعرہ تکبیر انہاں دا تینوں پتہ ہی نہیں اما دی تو شان جاندا ہی نہیں. او ظالما تو اما تے کیچڑ اچھالنا تو اما عائشہ تے استغفر اللہ لعنتاں کرنا اس گل نال ڈب کے مر جا. اور ایک رات والے دی شان بہتی جاننا تے 9 سال والے دی شان ہی کوئی نہیں. اب بولو دی شان ہے کہ نہیں اما جی دی شان کنی اچھی ہے ظالمہ تہمتاں لائیاں عرشاں تو میرا رب خود ہی بول پیا. میں دسنا چاہنا میرے آقا عالم دنیا کے جیڑیاں شاناں باقی آئے اس کو تر گئے جاندے نے پے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میری آقا جاندے نے پے پچھوں سراقہ بن مالک آ گیا اے جڑا پکڑ کے لائے گا اینا انعام ملے گا. تھوڑا جہا کول ہو گیا تھوڑا جہا فاصلہ رہ گیا عرشہ تو آواز آئی محبوبہ تو گھبرائی نہ تو ڈری نہ تیری حفاظت میں خود کراں گا تینوں میں خود بچاواں گا. تھوڑا جہا کول ہویا گھوڑے دے پیر زمین سے تس گئے معافی منگدا آقا معاف کر دیو. میرے آقا سخی سن رحم
رحمت للعالمین سن معاف کر دیتا انہوں پھر بھی کوئی خیال نہ آیا پھر گھوڑے تے بیٹھ گیا پھر مگر چڑھ گیا پھر اگے گیا پھر گھوڑے دے پیر زمین سے تک گئے معافی منگی تے آندا کی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا بولو مسلمان ہو گیا اگے گئے تو میرے آقا غار دے کول تر گئے حضرت ابو بکر صدیق کی آندے نے آقا تسی باہر کھلو جاؤ میں اندر جانا حالات دا جائزہ لینا اندروں صحیح جگہ کر کے سانو آواز دیاں گا اندر آ جاؤ اندر جا کے جگہ پدری کیتی غار کے سوراخ بڑے سن موڈیاں تو چادر لا کے پاڑ پاڑ کے سارے سوراخ بند کیتے ایک یا دو سوراخ رہ گئے بولو ایک یا بند کیتا سجدہ او دے ہاتھ بھی او دا دل بھی او دا ایمان بھی او بارانی اندرانی او بھائی سارا او بھی سالا سی او بھی سالا دو میں پرانے او آندا سی نبی تے صدیق کٹھے چنگے نہیں لگدے او بھی آندا نبی تے صدیق چنگے نہیں لگدے اللہ دل کو بچا کر تو جدن آئے نا ساڈے قابو تو انشاءاللہ بچ کے نہیں جان گے انہوں نے تان کھو کے رکھ دینی آ جڑا ملا نا آندا سی ہے ارے مار دیا کلے آلہ مال میری تقریر اب بڈی ہے نوی باقی بن گئی ہے تقریر کر کلے آلہ شفیعنا کلے آلہ حبیبنا کلے آلہ محمد درود ہے بولا درود ہے کدھر سن ساڈی فریاد سن کملی والے سن ساڈی فریاد سن کملی والے ستی ہوئی قسمت ساری نہ مارے ان نعرے جنے مرضی کہندے ستی ہوئی قسمت کملی والے کدھر سنیں کیڑا تیرے سوا کملی والے یتیماں دی فریاں دے دکھیاں دے دسڑے سنیں کیڑا تیرے سوا کملی والے اے درود ہے بولو درود سنا میرے تے بابا جی کیا گئے نے کی کیا گئے نے او جنام نبی دا سن کر او تیرا درود کی ہے تے میرا کی ہے او جنام نبی دا سن کر نہیں درود پہنچاندے عمل کنرانی حق انہاں دے اے دعا فرمان دے اور درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تے رب نہ بخشے جنت تینو نہ تو رحمت پاوے اور جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے نام نبی دا سن کر مومن
اللہ تعالیٰ انہیں قبول فرمائے نبی دا سن کر مومن جو درود پچاون سن درود نورانی ملکا بہت سن درود نورانی ملکا بہت خوشی وچ آمن کیا دیکھی نے اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی نعرہ تکبیر اینا تسی زور لا لیا تھوڑی جی ہور آواز بلند کرو اور کاموں کی والے ملا تک دے دی آواز جائے نعرہ تکبیر نعرہ تکبیر میرے آقا غار کے تر گئے ایک کھنگ بہتی آ جناب موزی نے ڈنگ کر دیتا میرے صدیق ہل گئی نہیں میرے صدیق طرف دے نہیں تکلیف دے نال بول دے نہیں ہل دے نہیں ہل دے نہیں بول دے نہیں جناب کی ہوئے کدھر آقا بیدار نہ ہو جائے آقا دی نیند کے خلل نہ آ جائے اکھاں نوں کان بند کر دا اکھاں نوں کان روک دا اکھاں چوں آنسو آ گئے تے نبی دے چہرے مبارک تے ڈگ پے میرے آقا جاگ پہ تے آندے نے اے صدیق کی ہویا تے بابا جی اپنی بولی تے آندے نے غار اندر سن بہت سوراخ غار اندر سن بہت سوراخ جو نظری آیا چادر پاڑ صدیق پیار ساریاں بند کرا یا تنگ کیتا سب ابو بکر ہو گئی ہنجو جاری اور قطرے گرے نبی دے مکھ تے اگے کی ہے جاگ اٹھے ایک واری حکم کیتا اے یار پیار کی غم آیا تینوں پیر اٹھا کر سپ بکھایا پیر اٹھا کر سپ بکھایا اس ڈنگیا جے مینوں ابو بکر نو درد مکاوے لب حضرت نے لائی اور درد دور ہویا اس ویلے بھیڑ نہ رہ گئی کائی اے میری آقا دی شان ہے اے میری آقا دا مرتبہ اے میری آقا دا حوصلہ اے میری آقا دی عظمت ہے اے میری آقا دی شان ہے کی شان ہے کہ ایک تھوک اوے جڑا ابو بکر دی اڈی تے لگدا تے پیڑ دور ہو جاندی ہے پیڑ تر جاندی ہے او کنگن پر والیو ایک گل دس دیاں پیڑ تر جاندی ہے او کدھر پلیٹے تے نہ پا دیو بولو تھوک لگا تے پیڑ
دسدے ایک سی رونا باد دا یاد جے کا باد رب دی قسم ہے او عورتاں دا پیشاب پیندا سی تے اودے نال ناندا سی آکھو لعنت اوے فاجے پیر تے کروڑ وری او سارے مسلماناں تے سارے مسلماناں دی او سارے اولیاء دی او سارے اہل حدیثاں دی او سارے علماء دی اے فاجے بے ایمان ولی تے اے ولی دی کی سی خیرو کی سی بے ایمان او کی سی ایک اور پیر دسا انہیں پی لی پنگ نشا تو جاڑی جانا تو بڈی آدھی ہے جا کی دکان تو ہلدی لیا گیا جا کے آدھا ہلدی دے انہیں پوڑی بن دیتی راج انہوں آ گیا پیشاب پیشاب کر کے چیگا گئی تو انہیں سمجھی ہانڈی ابل دی پوڑی کھول کے آدھا لے پھر ابل دی دے پہ پوڑی کھول کے اسے لوٹ دیتی گھر گیا بڈی آدھی یہ ہلدی نہیں آدھی دے تینوں پتا نہیں میں ابل دی کے پایا نے پیر انج دے 8-10 تر پہ کتوں گجراتوں کتوں چلو جی حج کر آئی انہیں بھی پیری پنگ تو جدو آئے نا نندی پور کو کہہ اب پیچھے مڑ گیا دیکھو کدھر مکہ پیچھے تو نہیں رہ گیا اور تیرے پیر انج دے اور تیرے پیر تو میں اپنا پیر اگے جا کے دسا ایک اور نہیں وسدا سی نہ پیا تو چکڑ ہوا تو جنج ہون ہوا انہیں بھنگ پی لی تو نال ہی ڈگ پیا کتا آیا انہیں آخیا میرا مالک آن کے منہ چٹ چٹ کے نا لت چوک کے تو موتر کرن لگ پیا بھنگی ربا رحمت دا وسی اور تیرے پیر ہے میرا پیر کہڑا میرا پیر محمد جڑا آمنا دلال تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکال میں دسنا چاہنا میرے آقا اتوں چلے گئے غالباً خندق کھودتے سن تے جناب کی ہویا صحابہ نے پیٹ سے ایک پتھر بنے تے میرے آقا نے 2 بننے میرے آقا نے 2 بننے حضرت جابر کی آندے نے آقا میرے 4 تھوڑے جے دانے ہیں ایک لے لائے چند صحابہ نہ لائیو آپ آئو میں تہاڈا کھانا پکا لینا تے میرے آقا نے اعلان کر دیتا اور میرے ساتھیو میرے جابر نے سارے دا کھانا اپنے کار کر لیا حضرت جابر بڑے پریشان ہوئے گل کی ہوئی ہے کار آئے بیوی نے کیا گھبرانا نہیں جن نے اعلان کیا کھانا اور نبی آپ ہی ورتا لے گا میرے آقا اندر نے جابر جب تک میں آنا تو کھانا ورتانا ہی نہیں اور بولو کھانا ورتانا ہی میرے آقا گئے پک دی ہانڈی کے تھک سٹ دیتا تے گج دے آٹے تے تھک ملا دیتا تے 1200-1400 فوجی کھانا کھا گئے اور بولو کھانا مکدائی نعرہ تکبیر بولو کھانا مکدائی بابا جی آدھے آ میرا پیر دی شان سن آل حدیثاں تو آل حدیثاں تو سن سجنا گلا سننی مدنی پیر دیا یار باہر تھی پھر کھلو گے جی عمر دی قسم جی عمر دی قسم خدا کھاوے جی انگلیاں چن نو چیر دیا توجہ سا تعجب اس گل دا
تے میرا کہڑا پیر او پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں میرے پیر دیاں ایک لیلا سواسر لانے سی 12-1400 فوجیاں کھانے سی تکیا ہانڈی کنالی دے وچ سونے بھکھا نکلیاں سارے لشکیر دیاں بھکھا نکلیاں سارے لشکیر دیاں یا اہل حدیثاں تو سن سجنا گلاں سننیاں مدنی پیر دیاں میرے آقا عالم دنیا چو عالم قبر سے جا رہے ہیں اوتھے بھی اچھی جائی چادر پا کے کنج کر کے گئے اما جی فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری نعرہ تکبیر اے بچے نے جڑی حدیث پڑھی ہے مولوی نہیں پڑھ سکتے نعرہ تکبیر جماعت اہل حدیث فی بیتی بخاری دی دے حدیث فی بیتی وفی یومی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس